آ جا، آ جا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ دی رحمت سوہنے نبی دی۔ آمین، آمین۔ جیہڑے مشن تے نکلے آ، اللہ تعالیٰ تہانوں کامیاب کرے۔ آمین، آمین۔ صدقہ سوہنے نبی دا، پنج ٹائم پاک دا۔ آمین، آمین۔ ساری دنیا تہاڈے تے۔ آمین، آمین۔ اللہ دی رحمت بہت ہی، بہت ہی صدقہ اپنے حبیب دا۔ اللہ تعالیٰ اس طرح دا کامیاب تہانوں کرے جیہڑا دنیا ویکھے ساری وی کس طرح دے، ماشاءاللہ، اپنے سویرے فجر ٹائم تہاڈی زیارت کیتی۔ اللہ دی رحمت ہووے، بہت ہی، بہت ہی رحمت۔ بیٹا میرا۔ ماشاءاللہ۔ یہ بھائی ہے چھوٹا۔ یہ درمیان والے بھائی ہیں۔ جی، جی، بسم اللہ، جی، بہہ گئے جی۔ امی، روٹی کھانی سعد بھائی نے۔ کوئی نہیں، کھا لین گے۔ کھا لین گے، ایتھے ہی، ایتھے ہی، ایتھے ہی۔ اک تاں عبدالشکور ہے جیہڑا۔ جی، جی۔ ایہہ تاں چھوٹا میرا بیٹا ہے۔ جی، جی۔ اوہدیاں پنج بیٹیاں ہیں۔ اوہدے واسطے دعا کرنی، اللہ تعالیٰ اوہنوں بیٹا دے دے۔ اللہم اپنی رحمت نال۔ آمین۔ صدقہ سوہنے نبی دا۔ دوسرا ہے تندرستی دے وے ایہناں دے ابے نوں وی تے ایہناں بچیاں دی، اللہ ایہناں نوں اتفاق دے وے۔ آمین۔ نیک، تہاڈی دعا، اللہ تعالیٰ آہندا ہے، جیہڑے اللہ والے، میں اوہناں دی دعا کدی نہیں خالی موڑدا۔ آہ جیہڑا میرا بیٹا کھڑوتا ہے۔ جی، جی۔ بہت ایہدے کول پیر ہر گھٹو آ، چمو آ، کی کوئی چیز بچی ہووے نا میری، اوہ ہی کھا لیندا ہے۔ اللہ۔ ہر چیز ماشاءاللہ۔ الحمدللہ۔ بچے ماشاءاللہ اللہ دی رحمت نال تن ایہدے حافظ بن گئے آ۔ الحمدللہ۔ اک جیہڑا اوہ ہن قاری بن ڈیا، الحمدللہ۔ قاریاں دا ماشاءاللہ بچیاں نوں دین والے پاسے لایا۔ اللہ تعالیٰ کرے تہاڈی دعا۔ اللہ تہاڈیاں دعاواں نیں جی۔ اللہ دی رحمت آ۔ تہاڈے نالوں وڈا پیر کون ہے؟ اللہ دی رحمت آ، اللہ تعالیٰ دا صدقہ سوہنے نبی دا، جیہنے ماں پیو دا قدر کیتا، اوہنے کسے کی دنیا تے نہیں۔ دعا کرو سعد بھائی، کہندے اللہ تعالیٰ جیہڑے مشن تے، اوہ بہت وڈا مشن ہے بابا جان دا مشن جیہڑا۔ سب توں اوہی کہیا ہے۔ ہاں۔ تہانوں پہلاں سب توں اوہی کہیا ہے نا وی جیہڑے مشن تے تسی نکلے، انشاءاللہ تعالیٰ تہانوں اس مشن تے اللہ تعالیٰ کامیاب کرے۔ سارے گناہگار جیہڑے اوہناں تے رحمتاں ہون، اللہ تعالیٰ ہر کسے واسطے دعا منگی، پر اللہ تعالیٰ ایہہ مشن تہاڈا پورا کرے۔ صدقہ سوہنے نبی دا۔ تہاڈے والد صاحب دی تصویر لگی تے میں تاں جدوں وی جانی ویکھدی آں، میں کہندی آں، ماشاءاللہ، ماشاءاللہ، اکھاں کڈیاں کڈیاں موٹیاں۔ جیہڑے اللہ والے، اوہناں دے بابو منہ دے اُتے نور ہوندا ہے۔ اللہ دا نور ہوندا ہے۔ اوہ کسے دے کہن دی گل نہیں ہوندی، اوہ اللہ اپنی رحمت نال نا اوہدے منہ تے نور ہوندا، ویکھدا اگلا تے ویکھ کے تے آپے ہی اوہدا دل کردا میں ویکھی جاواں۔ جی ہاں۔ امی، بندے بہت باہر بیٹھے، روٹی کھا کے فیر جانا، بہت ٹائم نہیں ہے۔ دیر ہوندی ہے۔ اجازت دیو ہن تسی۔ اللہ تعالیٰ تہانوں برکت دے۔ تسی ساڈے واسطے دعا کرنا ہے، اسی تہاڈی ساریاں جائیداداں واسطے اللہ دی بارگاہ۔ ہویا فوت، اوہدے واسطے۔ اللہ تعالیٰ اوہناں دی مغفرت فرمائے، اللہ تعالیٰ اوہناں دی مغفرت، اللہ تعالیٰ اوہناں دے درجات بلند فرمائے۔ میرا ایہہ ہی بہتا سب توں وڈا دعا ہے میری، میں نہیں آ چل ہوں، بھاویں بچے کس طرح وی ٹرے جاندے، پچھوں ہی بندہ بچیاں نوں ویکھ لیندا۔ ہاں جی، ہاں جی۔ اللہ کرے بچے اکٹھے رہن سارے، ایہناں نوں اللہ تعالیٰ محبت پیار۔ اللہ تعالیٰ نظرِ بد توں محفوظ رکھے۔ ابا جی، کیا ایہناں تیرا بہت کاہلا پے جاندا ہے۔ امی، دل تاں نہیں بھرنا ہن، مسئلہ کم کرنا۔ رش ہے بہت اوہدے نال۔ دل نہیں بھردا، پر ہن کی کریے؟ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم يا مالك الرقاب، ويا رافع الدرجات، ويا مستجيب الدعوات، ويا حل المشكلات، ويا شافي الأمراض، أغثني يا إلهي إنك على كل شيء قدير. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. یا الٰہی، اپنے حبیب نبی سید عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے وسیلہ ادیرہ سے ہماری مائی صاحبہ کا سایہ ہمارے سروں پر قائم و دائم فرما۔ ان کی دعاؤں کو ہمارے حق میں شرفِ قبولیت عطا فرما۔ یا الٰہی، یا الٰہی، تمام مشکلات آسان فرما، ہر قسم کے حاسدین کے حسد سے، شریروں کے شر سے، منافقوں کی منافقت سے، ظالموں کے ظلم سے، اپنوں اور بیگانوں کے شر سے محفوظ فرما، زمین اور آسمان کی آفات و بلیات سے محفوظ فرما، اپنا اور اپنے پیاروں کا پیار نصیب فرما، اپنے حبیب کی غلامی میں زندہ رکھ۔ یا الٰہی، ان کی تمام جائز نیک مرادیں پوری فرما۔ یا الٰہی، جو لوگ بیمار ہیں انہیں شفائے کاملہ عاجلہ عطا فرما، جو تنگ دست ہیں انہیں رزق حلال نصیب فرما، جو مقروض ہیں انہیں بار قرض سے نجات نصیب فرما، جو بے اولاد ہیں یا الٰہی انہیں اولاد نرینہ عطا فرما، ہمارے ان بھائی کو اولاد نرینہ عطا فرما۔ یا الٰہی، ہمارے ظہور بھائی کو حسنین کریمین کی جوڑی کا صدقہ یا الٰہی اولاد نرینہ عطا فرما، اولاد نرینہ عطا فرما، اولاد نرینہ عطا فرما۔ یہ اور جو بچیاں ہیں ان کی ان کو شرم و حیا نصیب فرما۔ آمین۔ یا الٰہی، ان کی قسمتیں بہتر فرما، ان کے نصیب اچھے فرما۔ یا الٰہی، ہم تمام پر اپنا خصوصی فضل و کرم فرما۔ یا الٰہی، جو ہم مانگ سکیں وہ بھی عطا فرما، جو ہمارے حق میں بہتر ہے وہ بھی عطا فرما۔ یا الٰہی، جو نہ مانگ سکیں وہ بھی عطا فرما، جو ہمارے حق میں بہتر ہے وہ بھی عطا فرما۔ یا الٰہی، اپنے خزانۂ غیب سے ان تمام بھائیوں کو وافر رزق عطا فرما۔ ان کے درمیان ہر قسم کی شیطانیت کو محفوظ فرما، ہر قسم کی دشمنی اور ہر قسم کی غیبتی کو محفوظ فرما۔ یا الٰہی، انہیں اپنا اور اپنے پیاروں کا پیار نصیب فرما، انہیں زمانے کے حوادثات سے محفوظ فرما، بری سوچ، بری مجالس سے محفوظ فرما، برے لوگوں سے محفوظ فرما، برے لوگوں سے محفوظ فرما، برے عقائد سے محفوظ فرما۔ یا الٰہی، ہم سب بھٹکے ہوئے آہو کو پھر سوئے حرم لے چل، اس شہر کے خوگر کو پھر وسعت صحرا دے، اس دور کی ظلمت میں ہر قلب پریشاں کو دو داغ محبت دے جو چاند کو شرما دے، تڑپنے پھڑکنے کی توفیق دے، دل مرتضیٰ سوز صدیق دے۔ یا رب، دل مسلم کو وہ زندہ تمنا دے جو قلب کو گرما دے، جو روح کو تڑپا دے۔ وصلی اللہ تعالیٰ علیٰ حبیبہ سیدنا محمد وعلیٰ آلہ۔ جدوں اوہ زیارت کرا کے جا جناب، جناب، جناب۔ تہاڈا وعدہ۔ نہیں، نہیں، ایداں نہیں کرو۔ بسم اللہ، بسم اللہ۔ نہیں بابو۔ نہ، بس۔ نہیں سنے۔ ہاں، نہیں، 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 بس تسی میرے واسطے دعا کر دیو گے۔ دعا بہت کراں گے، انشاءاللہ تعالیٰ دعا کراں گے۔ اللہ۔ ارے عبدالشکور دا پتہ نہیں لگا، میں تاں بابو ایداں ایتھے ڈگ پئی، میں بے ہوش ہو گئی، 3 دن بے ہوش ہی پئی، مینوں نہیں پتہ ایہناں نے کتھے پھردے رہے۔ جانا تے کچھ نہیں ہوندا۔ اچھا جی۔ تے ایہناں ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے ایہدا دوست سی، اوہ پتہ کرن آیا، کہندا بھئی خالہ دا پتہ کر آئیے جا کے، بھئی خالہ ٹھیک نہیں ہیگی۔ چلے جان گے۔ تے مڑ کے فیر وی ٹائم نہیں ہے لبھنا، نہ بندے لبھنے سارے۔ نہیں، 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 نہیں۔ بابو نہیں، صدقے جاواں، اللہ تعالیٰ اپنی رحمت کرے۔ آمین، آمین، آمین۔ توں ساڈا بیٹا، جی، اسی بڑی دعا کراں گے تہاڈے واسطے۔ جی، بس تسی دعا کرنا۔ دعا بہت کراں گے، انشاءاللہ تعالیٰ اللہ تہاڈا مشن آمین، آمین۔ دعا کر چھڈیو، کنڈ تے تھاپڑی مار چھڈو۔ ایہہ تے۔ ہاں، ساڈے ایہہ تھاپڑی والی گل وی تہانوں سنا ہی دیواں۔ دس لین دیو۔ میرے ابا جی جیہڑے سی نا، اوہ کرماں والے پیر دے مرید سیگے۔ اچھا، اچھا۔ تے اوہناں اکاڑے۔ ہاں جی، اکاڑے۔ کرماں والے پیر، تے اوہ جاندے سی اوتھے جمعہ پڑھن۔ جمعہ پڑھ کے تے بیٹھے گلاں کردے رہے پیر صاحب، تے اٹھن نوں دل نہ کیتا۔ دن چھپ گیا، پانی لاؤنا سی، واری لگی سی۔ جی۔ زمیندار سیگے۔ جی، جی۔ تے اٹھن نوں دل نہ کیتا تے پریشان جیہے ہو گئے تے اوہناں دا مرشد ماشاءاللہ زندہ سی اودوں۔ جی، جی۔ کہن لگے بھئی عبدالرحمان، کی گل، پریشان کیوں آ؟ اچھا۔ چپ کر گئے۔ آہندے بھئی دیر ہو گئی آ۔ ہاں۔ اوہنوں کہندا اکھاں میٹ لا کے۔ ہاں۔ میرے ابا جی نے اکھاں میٹیاں تے اوہنے ایداں تھاپڑی ماری تے کھولیاں تے اپنے مربعے دے وچ بیٹھا۔ بس، بس، بس۔ کسے نوں نہیں دسیا، ایہناں نوں دسیا، اوہنے کسے گل۔ چلو، ماشاءاللہ، بھی بہت اچھا ہو گیا۔ اللہ سنے، اللہ سنے۔